ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ حمد و ثنا خالق کل واسطے ہے، اور درود و سلام نبی کل علیہ الصلاۃ والسلام واسطے ہے۔ اللہ والو، اللہ مالک دی بے شمار بے بہا ان گنت حمد و ثنا تو بعد اور اسی طرح ہی آمنہ دلال تے بے شمار ان گنت اور بے بہا درود و سلام تو بعد اس وقت جو 10ویں محرم تو بعد پہلا خطبہ جمعہ تو مبارک ہے۔ کل 10ویں محرم سی، جو آیہ کریمہ اس وقت تلاوت کیتی ہے، یہ پیغام جو ماہ محرم وچ میرے اور تساں دے نام ہے، اس دی زیارت کرنی چاہو تو اپنے پیدا کرنے والے دی مقدس کتاب دا دوسرا پارے دا رکوع بھی دوسرا اور سورہ البقرہ مکمل انہما کے نال اللہ رب العزت دا پیغام سماعت فرمایا اللہ رب العزت نے وَلَا تَقُولُوا، اور نہ کہو تسی لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ، واسطے اس شخص دے جیڑا قتل کر دیتا جائے فی سبیل اللہ، اللہ دے راہ وچ، اموات انہوں مردہ نہ آکھو، جیڑے اللہ دے راہ وچ قتل کر دیتے جان، شہید کر دیتے جان، انہوں مردہ نہ آکھو، بل احیاء، بلکہ وہ زندہ نے، ولیکن لا تشعرون، اور لیکن تسی شعور نہیں رکھ دے، تو انو عقل نہیں، تو انو سوجھ بوجھ نہیں، ولیکن لا تشعرون، تو انو شعور کوئی نہیں۔ ایسی آیت طیبہ جس کا ترجمہ میں اپنی پنجابی زبان عام فہم کر دیتا ہے۔ کچھ پروگرام ہور سی، لیکن آباب جماعت دے اصرار لال کے تسی شہادت سیدنا حضرت عمر رضی اللہ عنہ کچھ ضرور بیان ہو گئی ہے، مگر شہادت حسین رضی اللہ عنہ چونکہ 10ویں محرم آ گئی ہے، اس لیے مناسب ہے کہ وچ پاڑا نہ رہ جائے۔ شہادت سیدنا حضرت حسین آکھو رضی اللہ بولیا کرو رضی اللہ عنہ۔ میں سمجھنا کہ بلا دی گرمی ہے، لیکن اس گرمی وچ احباب جماعت نوں تے گرم ہونا چاہیے۔ چلو ٹھنڈ ہوے تے ٹھنڈے ہو جاؤ، کوئی گل نہیں، لیکن گرمی میں تے گرم ہونا چاہیے۔ سیدنا حضرت حسین رضی اللہ گج کے آکھیا کرو رضی اللہ، اے ایمان دا تقاضا ہے، رضی اللہ تعالی عنہ۔ انہاں دی شہادت دا ذکر کیتا جائے، اور ہن یہ بھی ذہن چ رہے
کہ میرے مالک نے ارشاد فرمایا ہے کہ میرے راہ جڑے شہید ہو جان انہوں تسا مردہ نہیں آکھنا، مرے نہیں آکھنا، بل احیاؤن، بڑی ڈونگی گل اج کرنی ہے، بل احیاؤن، بلکہ وہ زندہ نے، تے وہ زندگی انہوں نے کہو جائیے ولیکن لا تشعرون۔ اللہ نے مور لاتی کہ بحث نہ کرو کہ اتنے حلوا بھی کھاندے نے، نعوذ باللہ وظیفہ زوجیت بھی کرتے ہیں، اتنے جمعرات گھر بھی آتے ہیں، یہ بحث نہ کرو ولیکن لا تشعرون۔ اے زندگی نہیں انہوں دی کو آخرت دی زندگی ہے، لیکن ولیکن لا تشعرون، تسی انہوں دی زندگی سمجھتے نہیں۔ خیر وقت بیت گیا، وقت بیت جاندہ وہ ٹھہرتا نہیں۔ میں قربان جاں 60 ہجری، چونکہ تر لمبی گالیں تے قریب جانا ہے، سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ او اللہ نو پیارے ہو گئے، اور یزید نامزد خلیفہ بن گیا، نامزد خلیفہ، واگ ڈور خلافت دی، انان حکومت یزید کو لا گئی۔ یزید نے، گل سمجھتے جانا، یزید نے گورنر مدینہ مروان بن حکم انہوں بلایا تے آندے نے بھئی گل سن، سیدنا حسین رضی اللہ عنہ اور سیدنا ابن زبیر رضی اللہ عنہ اے میری خلافت دا انکار پہ کر دینے۔ مروان گورنر مدینہ منورہ دا انہاں نو سمجھا بجا تاکہ اے بھی میری بیعت کر لین۔ مروان بن حکم اے انہاں دوہاں کول جاندا ہے تے جا کے بیعت دے بارے درخواست کردا ہے، انہاں سلجھو انداز وچ انکار کر دیتا تے دوہاں نے پروگرام راتوں رات بنا لیا، یار اے تے سانو بیعت لئی تنگ کرنگے، انج کریے مدینہ چھاڑ کے مکہ مکرمہ ٹر جائیے۔ دونوں حضرت ابن زبیر رضی اللہ عنہ اور سیدنا حسین دونوں جوں ٹرے مکہ مکرمہ پہنچ گئے۔ مکہ مکرمہ گئے تے کوفیہ نے انہوں خط لکھنے شروع کر دیتے۔ سنو دھیان نال، کوفیہ نو پتہ لگا کہ حسین مدینہ منورہ چھڑ کے مکہ مکرمہ آ گئے نے، انہاں یزید دی بیعت دا انکار کر لیا، انہاں بے بہا سینکڑوں خط لکھے، جناب اسی تواڈے ول وینے پے، کوفے دے اندر تواڈے سارے مرید نے، سارے چان والے نے، تسی ساریاں دے بڑے پیارے ہو، جلدی نہ ساڈے کول آؤ، اے تے ہزاراں بندے تواڈی بیعت کرن والے، کدے کوفی، ہزاراں بندے تواڈی بیعت کرن والے یکے بعد دیگر خط پہ آوندے نے۔ میں قربان جاں میرے حسین رضی اللہ عنہ انہاں نے مسلم بن عقیل انہاں دا چچا زاد پائی، انہوں کلیا سفیر بنا کے نال بچے بھی ٹور دیتے۔ اوہ انہیں چان والے نے جا کے پتہ کر، یعنی یہ سفیر حسین عثمان سفیر محمد صلی اللہ علیہ وسلم اور حسنین کریمین دا نانا عثمان اونا دا سفیر اور مسلم بن عقیل نواسے دا سفیر او درکار دیتا۔ جاندے ہی بے بہا لوکاں نے ان مچانا شروع کر دیتا، اے دے گردن والے لوگ اکٹھے ہو گئے، آکھن کے جناب اسی تے منتظر ہاں کدوں حسین اور اونا دا اسی بیعت کریے۔ ہزاراں دا اجتماع، تقریباً 25-30 ہزار بندہ اکٹھا ہو گیا، جنہیں اے آکھیا
کہ جناب جلدی کرو۔ حضرت مسلم بن عقیل نے بھی خط لکھ دیتا، جناب مطلع صاحب حالات بالکل درست نے، ایتھے اینے ہزاراں تواڈے چاہن والے نے تے تسی تشریف لے آؤ۔ ادھر خط مل گیا مکہ مکرمہ، ایتھے ابن زیاد نو پتہ لگا، ابن زیاد اینو پتہ لگ گیا، انہیں اپنے گورنر نو حکم نے گل آکھی کہ پتہ کرو، پتہ لگ گیا کہ مسلم بن عقیل آیا ہے، او دا پتہ کرو۔ اے تقریباً 18,000 کئیاں لے کوفیہ نے پہلے دن ہی مسلم بن عقیل نو یقین دہانی کرا دیتی کہ اسی جناب بالکل تیار ہاں، صرف انہاں دے آن دی دیر ہے۔ جدو انہوں نے پتہ لگا بھئی بن زیاد او دا بھی پیغام مل گیا ہے، حالات بگڑ گئے، اللہ اللہ ابن زیاد دی آمد دا پتہ لگا تے سارے لوگ مسلم بن عقیل نو چھڑ گئے، اتری بندے دے کو رہ گئے، سارے کوفی تتر بتر ہو گئے، کیونکہ کوفی لا یوفی ادھر خط سمجھو، ادھر خط بھی مل چکا سی کہ تسی تشریف لے آؤ۔ اے لوگ بیاندے نے اہلن و سہلا، ادھر ابن زیاد دا حکم سن کے 18,000 دا عظیم اجتماع، اونا جو 25 بندے رہ گئے، اللہ ہون کی بنے، ادھروں حسین بھی ٹر پے رضی اللہ عنہ، وہ بھی اپنا کافرہ لے کے 72-70 دے لگ بھگ افراد وہ بھی نکل پے، اللہ نکل گیا، اعزہ کارب کٹھے ہو گئے، آکھن لگے حسین اینج کرو کوفے نہ جاؤ، اے دلیل میں نہیں بھی ادھر بن کی گیا کوفے جے، ادھر نہ جاؤ، اے او کوفی لا یوفی نے جنہ تواڈے باپ علی نو شہید کیتا۔ اور مسلمان جدو ایک کھڈو ایک باری انہوں ڈنگ لگ جائے، او اس کھڈ وچ انگل نہیں دیندا۔ میرے آقا فرمایا کہ مسلمان مومن ایک کھوڈ وچوں 2 مرتبہ ڈانگ نہیں کھاندا، نہ جا منع کیتا سارے نے۔ بڑے بڑے جلو قدر صحابہ سیدنا حضرت عبداللہ ابن عمر جیسے، سیدنا ابو سعید خدری جیسے، حضرت ابو درداء جیسے، حضرت ابو واقد لیثی جیسے، جابر بن عبداللہ جیسے، حضرت عبداللہ ابن عباس جیسے، اینا اور اینا دا پائی محمد بن حنفیہ اونا بھی منع کیتا، سارے روکیا جلیل قدر صحابہ۔ سن سمجھو نہیں گل دی، اے فنڈ کر کے گل پہ کرنا تاکہ رولا نہ پہ جلدی سمجھ آ جائے۔ حسین کوفے نہ جانا تواڈے علم وچ اینا کوفیاں تواڈے پیو علی نو شہید کر دتا تے ہن تم ہی ٹر پے ہیں، اے روک رہے نے اللہ اللہ تے اے روک دے نہیں، اے روک دے ہی نہیں، اے تو تاکہ بہن ہوئی بھی بڑے ترلے تے منتاں کر چھڑیاں، آکھن لگے حسین بالکل نہ جا، تے بہن حضرت حسین دی بہن سیدہ زینب دیا نے اگر میرا ویر نہیں روکدا جدھر اے جائے گا میں بھی نال ہی جاواں گی۔ اپنوں جے گود وچوں بچہ بھی کھولیا، آندھنے زینب اگر تو جانا ہے تے میرا ایتھوں تک کے سرار ہویا، لیکن حسین نہ رکے کیونکہ تقدیر پہاڑ نو پٹ دیئے، اور تقدیر رب دی نو کون موڑے، تے تقدیر پہاڑا نو آنکھوں پہاڑا نو تقدیر پہاڑا نو پٹ دیئے۔ بڑے حضرات سے ابا بڑے قریبی رشتہ داراں اے تو تاکہ بھائی محمد بن حنفیہ اونا بھی منتا کر چڑیا، اینا دے پنوجے بھی منتا کر چڑیا، سیدہ زینب دے ہتھوں اے ننا بچہ بھی کھولیا، لیکن بعد میں دے دیتا، اے بعد نہیں آئے۔ اللہ فرماندے نے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔ جو تسی چاندے ہو نہیں ہوندہ، جو عرشاں والا رب چاہے وہ ہوندہ ہے۔
اللہ اللہ گل مک گئی۔ ادھروں قافلہ نکل پیا قادسیہ تے مقام تے ابن زیاد آکھیا ادھر مسلم بن عقیل تے انہاں دے رفقا او بھی شہید کر دیتے گئے۔ مسلم بن عقیل دے نکے نکے بچے او گلیاں چ رلدے پھردے نے تے نالے ایک گل آندے نے با مسلم بن عقیل بھی شہید ہو گیا، اسی اے مسلم دے بچے ہاں لا وارث۔ کوفے دیا گلیاں دے اندر مسلم بن عقیل دے ننے منے بچے، اسی مسلم دے بچے ہاں لا وارث، ساڈا کوئی نہیں ایتھے پہچان والا، کوئی ابا بھی نہیں تے امی بھی نہیں، ویرن کوئی نہیں موڈیاں تے چان والا، ویرن کوئی نہیں اے موڈیاں تے چان والا۔ انہاں بھی بڑی بے دردی نال کوفیاں نے شہید کر دیتا، مسلم بن عقیل شہید ہو گئے۔ اللہ اللہ شہادت تو پہلے ایک خیر خان بلا کے آکن لگے یار انج کر، مسلم بن عقیل دی بھی کہانی بڑی لمبی ہے لیکن انہوں کدی پھر کر آگے، یار انج کر ایک واری جلدی نال کوئی چٹھی لکھ دے، کوئی بندہ کال دے مکہ مکرمہ جیڑا میرے حسین نو آکے بے قدم نہ پھٹیو۔ کوفیاں نے بے وفائی کی تھی، 18,000 دا سی مجتبہ، ابن زیاد دا نام ہی سن کے سارے پھر گئے، 25 اور 30 افراد باقی رہ گئے تے انہوں نے آکھو نہ ہون، لیکن پیغام کوئی نہیں ملیا۔ ایک قافلہ 70-72 افراد نال بیبیاں اے بھی جناب نکل پے، حسن دے بیٹے نے، حضرت حسین دے بیٹے نے، حضرت حسین دے بھانجے نے، ایک قریب قریب دے اللہ نکل پے قادسیہ دے مقام تے، اور میرے یزید مل پے اللہ اللہ تے انہیں بھی سمجھایا بجایا کہ حسین ادو اگے نہ جانا، گل او دے کول بھی فوج ہے اور ابن زیاد نے انہوں کر لیا، لیکن گل کوئی نہیں بنی۔ حسین آندے نے اے میں اگے ہی جانا ہے، تھوڑا اگے منزلہ طے کیتی، اگو عمر بن سعد ہزاراں دی فوج لے کے ابن زیاد نے بل چبرے نو کلیا، اے دا دل نہیں سی کردا لیکن حکمن کلیا تے عمر بن سعد اے بھی مل پے جناب تے ٹھہر جاؤ، اگے سفر نہ کرنا۔ حالات دا پتہ لگا کہ مسلم بن عقیل شہید ہو گئے، انہاں بچیاں نو ننیاں منیاں نو بھی بے دردی نال کوفیاں شہید کر دیتا ہے تے ہن کی بنے، ہن ایتھے ایک گل سمجھن والی ہے تے عمر بن سعد او آندا جناب گل سنو ایتھے ٹھہر جاؤ، حالات خراب نے، تہاڈا چچیرا بھائی مسلم بن عقیل میں بچیاں دے عقیل او شہید کر دیتا گیا ہے، ایتھے ٹھہر جاؤ ایک گل سن لو، اگے جناب کرو گل، حالات دیگر گونے بچ جاؤ، اجے وے تو واپس جانا چاہتے ہو تے تہاڈیاں مرضیاں میں قربان جاں۔ حضرت حسین واپسی دا پروگرام بنا لیا، لیکن حضرت مسلم بن عقیل دے بھائی آندے نے واللہ لا نرجعو، اللہ دی قسم ہے اسی واپس نہیں جاواں گے، جو ساڈے میرا مسلم بن عقیل نال ہویا ساڈے نال بھی ہو جائے، اساں بالکل واپس نہیں جانا، تاریخ طبری کے اندر موجود ہے، اے اساں واپس نہیں جانا، یا شہید ہو جائیں گے اسی بھی ختم ہو جائیں گے، اے اساں رکنا نہیں۔ ادھر پریشانی آ گئی، حضرت حسین تیاری کر رہی کہ واپس ہو جائے کوئی گل نہیں، لیکن مسلم بن عقیل رضی اللہ عنہ انہاں دے بھائی آڑے آ گئے، آندے نے اساں بالکل واپس نہیں جانا۔ ایتھے کچھ مذاکرات عمر بن سعد دے درمیان اور حضرت حسین دے درمیان کچھ مذاکرات ہوئے، انہاں کہا جی میریاں 3 چیزاں نے، اگے کیے پہلی تے گل ہے کہ مینوں کسے ہور سائڈ وال جان دیو، میں اسلامی سرحد تے ٹر جانا، جتھے مسلمان وحدے نے یا تے اوتھے جان دیو، جے اوتھے نہیں وَإِمَّا أَنْ أَرْجِعَ إِلَى الْمَدِينَةِ
تے یا پھر میں مدینہ منورہ لوٹ جانا، یا مدینے جان دیو یا مینو کسی اسلامی سرحدے جان دیو، اور تیسری گل انج کرو کہ یا پھر براہ راست مینو یزید بن معاویہ کو جان دیو، میں کی کروں گا بے اما ان آزا یدی فی ید یزید بن معاویہ، میں سیدھا جا کے یزید بن معاویہ نال بیعت کر لاں گا، مینو پھر اتنے جان دیو۔ کنیاں شرطاں ہو گئیاں؟ بولو، گویڑی آئے ہو، اہلیہ کرو، ایسے سوچو، گلتے بن گئی۔ انہاں کہ اچھا، عمر بن سعد آکھے معاملہ تو سیدھا ہے، لڑن جھگڑ دی لوڑ تے ہے کوئی نہیں، ایسے ہے کہ حضرت حسین یزید دی بیعت کر لین، ملکی حالات ٹھیک ہو جان، معاملہ درست ہو جائے۔ اور انہیں آکھا اما لفظ سن لو، اصحابہ دے اندر موجود نے، تاریخ دی موت بار کتاب اصحابہ، اما ان آزا یدی فی ید یزید بن معاویہ، مینو اتنے جان دیو، میں یزید بن معاویہ دے ہاتھے بیعت کر لینا تاکہ روڑا مک جائے۔ انہیں عمر بن سعد بندہ کر لیا کہ فوراً دوڑ، اور ابن زیاد کو بے حالات درست ہو گئے۔ حضرت حسین رضی اللہ عنہ نے 3 مطالبات رکھے نے، اسلامی سرحدہ جان دیو، مدینہ منورہ جان دیو، یزید دے کول جان دیو، میں جا کے دی بیعت کرنا۔ ابن زیاد چونکہ بڑا سخت آدمی سی، انہیں جلدی نال بندہ کر لیا، انج کر کے انہوں ایک کہو وَقَتَبَ بِهِ الى عبید اللہ بن زیاد لا اقبل منہ حتی یضع یدہ فی یدی، اصحابہ دے اندر، تاریخ تبری دے اندر اس وقت تک نہیں کام بننا۔ حسین کو ابن زیاد آندا پہلو میری بیعت کرے، پھر اتنے اڑ گیا کام، مذاکرات ناکام ہو گئے۔ حضرت حسین رضی اللہ عنہ ابن زیاد دے ہاتھ چ بیعت کرنے واسطے تیار نہیں سن۔ لا اقبل منہ، میں وہ کوئی شے قبول نہیں کرتا۔ عبید اللہ ابن زیاد نے لکھیا حتی یضع یدہ فی یدی، اتوں تک کہ اپنا ہاتھ میرے ہاتھ میں دے، میرے نہ بیعت کرے تو پھر اس تو بعد اگے چلیں گے۔ انہوں نے انکار کر دیتا، لیکن تقدیر بھی نال ہی پہ چلتی سی۔ کیا کیا تقدیر بھی؟ غیباں تو آوازاں بھی آؤندیاں سن کہ رائی مسافر ٹرے جاندے نے تے موت انہاں نال نہ ٹری جاندی ہے۔ یہ آواز آ رہی سی، کنا چ آواز ہی پیندی سی، اللہ اکبر۔ چلو خیر، انہیں جدو انہوں لکھیا ابن زیاد نو، عمر بن سعد نے انہیں ایک ڈانڈا بندہ، او زبردست آدمی، ابن زیاد نے شمر دل جوشن نو کال دیتا، ہزارہ فوج دے کے اوتھے روکو نو کربلا وچ پہنچ گئے۔ اللہ اللہ، ادو 10ویں محرم سی، کی سی بولو؟ جدو کربلا وچ گئے، یہ واقعہ میرے رسول محبوب دی وفات تو 50 سال بعد آیا، جا کے سنو دھیان نال، روزے گلاں نہیں ہوندیاں، 50 سال بعد آؤ ذرا ہلاؤ، 14 تاریخ ذرا ہلا دے، آکھو کوئی نہیں ہلا دیو، ہلا دیو، اور آ مڑیا، اور اٹھ کے آؤ ایتھے آ، جزاک اللہ خیر، اور آ جا، دسو اے منڈا جہاد کرے گا؟ جے کوئی لوڑ پہ جائے تو جہاد کر سکتے ہیں، جی نہ انہیں ٹول آ کے سو جانا۔ میں گلا کنی قیمتی ہے پہ سنانا۔ اللہ اللہ، رب دیاں مرضیاں حالات درست نہیں ہوئے۔ حضرت حسین رضی اللہ عنہ کربلا وچ پہنچ گئے، جتھے اصل مقصد سی، ایتھے جناب لڑائی شروع ہو گئی۔ او بیعت واسطے تیار نہ ہوئے، ہونے دوجی گل ٹور پئی، ابن زیاد بیعت کرنا چاہتا ہے اور نمبر بدانا چاہتا ہے، تے یزید نو خوش کر کے اتے پھیتے ہور لوانا چاہتا ہے۔ آج جی میں جامع حفصہ جو ہے، یعنی پھیتے لو لے کے بھی حملہ کر دیتا گیا، یہ ہوئی سارا کربلا اندر سارا معاملہ جی ان بھی سمجھ لو۔ حالانکہ گولیاں چلان والے بھی مسلمان، جنہ تے گولیاں برسائیاں گئیاں جامع حفصہ جو بھی وہ بھی مسلمان، اندازہ فرماؤ۔ اکا دکا
तूतगार हो गई, लड़ाई शुरू हो गई। 10वीं मुहर्रम है, सिमर जिल जोशन तबीयत का जरा डाढ़ा भी है। ये तबीयत वक्ो वक् होंदियां ने। ये 72 अफराद सन। मैं मस्तूरात दे अल्लाह अल्लाह लड़ाई शुरू हो गई। मामला सख्त तो सख्त होंदा गया, हालात दिगरगू हो गए। मेरे बरादर रब दियां मर्जियां कुछ 10 दिन लड़ाई नहीं रही। लड़ाई आनन फानन चंद लम्या च लड़ाई हो गई और बेशुमार मेरे महबूब पैगंबर दा घराना करबला दे अंदर शहीद हो गया। किते जनाब अली अकबर ने, किधरे अली असगर ने, किधरे ज़ैनब दे बेटे औन ते मुहम्मद ने, और किधरे कोई है अल्लाह अल्लाह निके निके भी शहीद होंदे ने पे। हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला और अली अकबर, अली असगर और कासम। फिर हैरानगी की गल है कि ये 7वीं मुहर्रम नूं अज मेहदी का जलूस है। ये दिन की होया जी करबला च? ये की होया? एक कासम दी हज़रत सकीना नाल शादी हुई है। आंदा पानी भी कोई नहीं, जाकर आंदा है पानी पीन मिलता नहीं। जाकर की गल हुण कर लगा, पानी मिलया नहीं, 3 दिन तक पानी बंद रहा है। जाकर आंदा है हुण मेहदी का जलूस भी निकलना है, तो इन्हां दी अकल का भी जलूस निकल गया है। हुण मैं पूछना कि जिहड़ी मेहदी लानी साने उहदे विच पानी की लोड़ है कि नहीं? मेहदी घोलण लई ते पानी आ गया है। भाजी जरा गौर करो, मेहदी घोलण लई ते पानी आ गया है, लेकिन पीन नहीं पानी मिलया। हालांकि दरिया फरात कोलों नहीं पिया लंघदा है, तो जिथों जो दरिया तुसी सड़कों GT रोड तो पड़ा जाओ ना, तो कोलों नहर भी लंघदी है, तो अगां तक पानी साड़ी मस्जिद फतह विच वधू करिए तो सोहना ठंडा पानी है, बर्फ पाने की लोड़ ही नहीं। एडी एडी दूर भी दरिया कोलों नहीं गुजरता पिया, करबला दे कोलों दरिया पे निकलता है, तो इत्थे पानी कोई नहीं। और कासम की शादी भी होनी है 7 मुहर्रम नूं, ओदी जनाब मेहदी है और मेहदी का जलूस भी है, तो इन्हां दी अकल का जलूस भी है। हुण मेहदी नूं घोलना है, मेहदी वास्ते पानी भी चाहिए। हज़रत सकीना नाल शादी है। एक बई आंदे ने मुहर्रम में शादी करनी चाहिए, तो हुण आप करबला पे करते हो। दसो जिथे जिस जगह ते लाल घुसते हैं पे, जिस जगह ते अली अकबर डिगदा है, अली असगर डिगदा है, कासम 18 साल की उम्र है, जिसकी शादी पे करते हैं, ओदी लाश है। अली असगर नूं तीर लग गए ने, अली अकबर चला गया है, औन चला गया है, मुहम्मद चला गया है। वो किन्ने ही टुर गए ने जिथे लाशे मैदान करबला में तड़फते ने। मैं तो पूछना उत्थे शादियां सुझदियां ने? कमले उत्थे ते शादी पे करांदे हो, इत्थे आंदे हो मुहर्रम में शादी। और सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह अन्हा, उन्हां दी शादी ही मुहर्रम में होई है। ये अगली मुलाकात इंशाअल्लाह रज़ीद अर्ज करांगा। सैयदा फातिमा ते हज़रत अली घरों किवें टुरे, बाप ने अपनी बेटी नूं किवें अलविदा किया, अगली मुलाकात अर्ज करांगा। और ते तुसी वो शादी वेखोगे। आवाज़ नहीं आई? हैदर करार ना निकाह होंदा वेखना चाहते हो? इंशाअल्लाह रहमान वो अगली मुलाकात अर्ज करांगा। आंदा है मैं ना सैयदा फातिमा की शादी वो भी ये हुई, तो तू आना कासम की शादी तो करबला च ही हुई। अकल कोई नहीं, अकल हुंदी। मैं तुहानूं पुछना, कुल साता चाल जी कौम करती है, ये जाकर मरन तो पहलू करती है, मौलवी मरन तो पहलू करती है, साहबजादा मरन तो पहलू करती है कि बाद में करती है? बोलते नहीं। बाबे हरी उलर जान ते कुल कदों होंदा है? दूजे दिन। 7वां कदों होंदा है? 7वें दिन। 10वां कदों होंदा है? 10वें दिन। 40वां कदों होंदा है? 40वें दिन।
تو भाजी मैनू ये दसो तुहानू ढिड पीर यकम मुहर्रम तो क्यों हुई है? अदे तो हज़रत हुसैन शहीद ही नहीं हुए, अभी तो घरों ही नहीं निकले। तुहानू किस दसिया कि हज़रत हुसैन शहीद हो जाना? तुसी 9 दिन पहलू क्यों शुरू होए हो? अकल कोई नहीं, बोलो अकल। जे कोई उदों एडवोकेट हुंदा, कोई वकील हुंदा सियाणा, आड़ा लाहौर वाला पीपल्स पार्टी का की नाम होगा, एतजाज हसन, इहो जिहा कोई बेईमान वकील हुंदा तो जरूर इन्हों दस दो कमले गल ही बाबे दी वो कम 10वीं तो देखो ना बाबे री अजे उलरे भी नहीं। तो मौलवियाँ ऐनकां लिशकनियाँ तो टोपियाँ तो डिंगियाँ तो सिद्धियाँ कालियाँ पग्गां सबज पग्गां चिट्टियाँ पग्गां वो 15-20 रल के सफ़ैद कमीज़ां सफ़ैद कितने चले हो बाजी? फलाने घर। कौन फौत हो गया? खैर नाल तो चले हो? आंदा खैर नाल ही चले आ के। वो तुसी तो खैर ना किरे जाते ही नहीं रहा, जब तक कोई मरे ना तुम तो जाते ही नहीं। तो वो अगे बाबे री जाकर उरी बजुर्ग उरी अजे आला हजरत तो जिंदा होन ए बूए तो खलो के आखन खत्म दुआ लो, पीड़ियाँ सिद्धियाँ करा लो, देंग कढ़ा लो, खत्म दुआ लो। तो बाबे दी जी ठीक ठाक होन वो जन या अल्लाह कोरोने तो कोरोना बीमारी दूर लै जा, आखो आमीन। अजे बाबा चंगा भला होवे कौमे भी ना गया होवे ये आखन जी खत्म दुआ लो। घर वाले जूत फेरनगे मौलियां के नहीं? बोलते नहीं पे। और जूत फेरनगे कि नहीं? आखन मर जाओ शाला जिंदा रहे साडा 100 साल तक जिंदा रहे, जाओ दफा हो जाओ टोपियां वाले तो पग्गां वाले खबीस हो। और जदों बाबा उलरेगा वेखी जाएगी। इन्हां कंजरां नूं कोई नहीं पुछदा तुसीं 10 दिन पहलू क्यों पिट्टा कुट्टी शुरू की है? जे करनी है 10वीं मुहर्रम तो बाद शुरू करो, इन्हां नूं कोई भी नहीं पुछदा पिया। समझ आउंदी है मेरी गल दी? इन्हां नूं क्यों नहीं कोई पुछदा? पता लगा इन्हां दी अकल हुंदी ते कासम दी मेहदी कोल दे, अकल हुंदी ते कासम दी शादी करबला च कर दे। हाँ अगे आ गई अकल कोई नहीं। सियाने लोग आते हैं एवं खलीलुल्लाह ने सी आख्या, उन्हें आख्या और आए ना होए वो सारे किसी की लत्त कोई नहीं, किसी बांह कोई नहीं, किसी अख कोई नहीं, किसी गोडा कोई नहीं, किसी पैर कोई नहीं, किसी धड़ कोई नहीं, किसी सिरी कोई नहीं। तो ओड़ा सी ना ट्रंप वो सिर ते मोढ़ा रख के मोढ़े ते कुल्हाड़ा रख के ते मेरे खलील इंज टुर गया। ओड़ा सारा का बड़ा लम्मा तो उचा, चलो आख लो जो मर्जी आ, कोई काफर आख लो कि ना लेना। किसी आख्या तुसी ते इत्थे उर्स पे मनाते हो और तुसी लुडिया पाते हो, घोड़े पर लड़ाते हो, बेईमान हो, जाके रब्बा नूं तो वेखो। वाह इब्राहिम तेरी दनाई तो कुर्बान जा, हद मुक गई। और जाके पता तो करो पहलू। अगे वेख्या तो सारे रब रब वाड़े गए तो हाल तो खैर में आंदे ने वो एक ही मुंडा आदर का भाभी है जड़े गल का मन करे, वो एक ही भाभी है, उन्होंने काबू करो। पुलिस वाले गए लै हाँ जी वाह इन्नी अकल इन्नी दलाई। रब्बा मेरे तौहीद के बारे अपने खलील के पैर सदे कर दी तौफीक अता फरमा। मैं तो क्या करना कि वला का दाता है ना इब्राहिम रोशदा मिन कबल व कुन्ना बिही आलिमीन। अरशा वाला रब फरमांदा है मैं अपने खलील नूं नबूवत तो पहली बड़ी दनाई बड़ी अकल दी। खुदा किसी को समझना दे आदमी को मौत पर ये बाद अदा ना दे। अकल होवे तो फिर खैर ही है, अकल ना होवे तो फिर मौजा ही नहीं। अकल होवे तो सोचा ने ते ना अकल होवे तो फिर मौजा ही नहीं। यही हाल इस कौम का। बुलाया उन्होंने वो काम तू किया, आंदे ने बल फालू कबीरो
اور مر جاؤ اکلا دیو انے ہو اینو پوچھو جی کول مال ہے جی موڑے کوڑا ہے اوے مر جاؤ حکومتاں کر دے ہو اور فوج وچ تسی ہو پولیس وچ تسی ہو عقل دیو انے ہو او کوئی عقل دے کرو اے کی مطلب تیرا اوے چور ہو جے کو چوری دا سامان نکلے اوے قاتل ہوے جے کو قتل دا سامان مہیا ہوے جے کول بندوق ہوے جے کو تلوار ہوے اور مر جاؤ نو پوچھو اوے انہاں نو پوچھو کوئی کوڑا تو تہاں کڈ لیا تے حسین کتے جے جویں میرے خلیل آکھیا سی نا بھی اینو پوچھو اے دے کول موڈے دے کوڑا اے دے کول کلاڑا اے دے کول تے قاتل بھی وہ حسین دا کوڑا اینا کول تے قاتل بھی بول دے نہیں بے قاتل بھی اے نے کوڑا بھی اینا کول کوڑا خالی آیا کوڑا ختم وہ سواری آ گئی ہے تے سوار کتھے جے لیاؤ ہتھیار تواڈے کول نے چھریاں تواڈے کول نے کہاڑیاں تواڈے کول لیاؤ حسین کڈو میرا کتے جے لیاؤ میرا حسین رضی اللہ عنہ تساں یہ کام کیتا ہے کرتوت تساں کیتی ہے وہ ہے یہ ستنا دا عقل کوئی نہیں سوچ کوئی نہیں اگر سوچا ہوں تو یہ کام کر دے کہ آنے والی نسلاں عتیق بھی کلر بادی جمنا ہے جنہیں یہ گل آخری ہے کوڑا تواڈے گھروں نکلے ہے اور تلواراں تواڈے کول نے چھریاں تواڈے کول نے کہاڑیاں تواڈے کول نے تے دسو میرا حسین کتے جے کوڑا خالی کیوں نکلے ہے کوڑے والا کتے جے ہائے ہائے حد مک گئی یہ دنائی دیا گلاں یہ غور کرو سارے لوگ اور میں محمد دا چوکیدار ہاں دروازے دا صلی اللہ علیہ وسلم میرا حق بنتا ہے کہ میں تو عرض کرا کہ تواڈے بوئے در و دیوار چور لگے نے لگ رہے ہیں چور و ٹھگ اس کوچہ بازار میں جیب گڑڑی ہوشیاری سے بچانا چاہیے اپنے گنڈا بچاؤ اپنی جانا بچاؤ اپنے ایمان بچاؤ کوئی نہیں پتا انہوں نے بچایا انہوں کی ہے میرے محبوب پیغمبر فرمایا کہ جیڑا بندہ عقل ہی کوئی نہیں جیڑا بندہ 10ویں محرم دا روزہ رکھے آتا سے بول اللہ ہے یکفر السنہ دا اللہ تی قبلہ امام مسلم رحمت اللہ علیہ مسلم شریف روایت لے آندھی ہے کہ جیڑا بندہ عاشورہ دا روزہ رکھے اللہ دے پیغمبر فرمائے میں گمان کرنا اللہ او دے پچھلے سال دے گناہ معاف کر دے گا اے نسبیلہ لاتے ہیں دودھ دی سبیل شربت دی سبیل فلانی سبیل آقا کی بھی آندہ ہے محبوب کی آندے نے میرے محبوب پیغمبر فرمایا سومن الیوم تاسعا میں اگر اگلا سال زندہ رہا تے میں نامی دا نار روزہ رکھاں گا حسین دا نانا دے اے گل آکھے اور مینوں یہ دسو جیڑا بندہ حسین دے نانا دی گل منے او حسینی نہیں وہ حسینی ہے جیڑا نانے دی گل منے اور نماز سے بھی عمل کر کے بکھایا آقا نے فرمایا اگلے سال زندہ رہا تے میں نامی دا بھی رکھاں گا تاکہ یہود و نصارہ دی مخالفت ہو جائے تے تہاں سبیلاں نہ آتی رکھنا روزہ سی حضرات تو میں عرض کر رہا تھا کہ ہر کم الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق ہر کام الٹ چلو حضرت زینب رضی اللہ عنہ انہاں دی بھی گل کرنا جدوں ہر ایک شہید ہو گئے یکے بعد دیگرے لاشاں تڑپ گئیاں حالات دگرگوں ہو گئے علی اکبر چلے گئے علی اصغر چلے گئے اون چلے گئے محمد چلے گئے قاسم 18 سال دی عمر چلے گئے حالات بگڑ گئے آخر رہ گئے میرے محبوب پیغمبر دے نواسا حضرت حسین رہ گئے آخو رضی اللہ ہو گاجی کے آخو رضی اللہ ہو کربلا صرف حضرت حسین رہ گئے اور ایک بیمار جن دنیا زین العابدین یاد کر دیے زین العابدین دنیا یاد کر دیے لیکن او دا نہ کوئی ہو رہے نہ علی اصل نہ کیے اصل نہ علی ہے تے
لیکن معروف بیمار کربلا اے ہو گیا حضرت زین العابدین او خیمے چ رہ گیا ہے، عورتاں خیمے چ نے۔ حضرت حسین رضی اللہ عنہ خیمے تشریف لے گئے، آندے نے انا اوسی کننا انا اوسی کننا اذا انا قتلت ولا تشککنا علی جیبل، آندے نے گھر والیو او خیمے وچ رہن والیو، اے میری بہن زینب میں تو ایک وصیت کرنا، جدوں میں شہید ہو جاں تے میرے تے تساں گریبان نہیں پھاڑنے، میرے تے تساں پٹا کٹی نہیں کرنی، میرے تے تساں رانا نو پٹنا نہیں۔ گل سنو، انا بریون میں بریاں ممن سلکا ممن حلکا و سلکا و خرکا، تواڈے جو جیڑا بندہ پٹے گا، گریبان پھاڑے گا، رانا نو پٹے گا، وال نوچے گا، میں حسین او دے کولوں بری ہاں۔ اے میری بہن زینب اے بڑا خیال رکھنا۔ اللہ کیوں؟ نانا جی فرما گئے سن، نانا جی فرما دے سن کہ من سلکا و ارکا، جیڑا شخص بھی اے پٹا کٹی کرے، جیڑا شخص بھی اے واویلا کرے، جیڑا شخص بھی بہن کرے، اے نانا جی یہ گل آ گئے سن، او میں محمد دی امت وچ ہوئی نہیں، میں تو انہوں پیغام پہنچا دیتا ہے۔ اللہ اللہ، اے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ اے اینی دکھیا زینب ہے، میں تو انہوں یہ مطلب کی دساں، اجے تھوڑی جی عمر سی، اینے بڑے بڑے غم ویکھے نے، اجے 5 سال دی عمر سی تے نانا محمد چلے گئے، اینے بڑیاں دیاں فوتگیاں ویکھیاں، 5 سال دی عمر تے نانے نو دنیا تو اے جاندیاں ویکھے آئے۔ اللہ اللہ، اجے تھوڑی جی عمر نہیں گزری تے والدہ فاطمہ انہوں میں دنیا تو جاندیاں ویکھے آئے، آپ ویکھے آئے، تھوڑا جا وقت گزرے آئے، حضرت عبداللہ ابن جعفر تیار اللہ او بھی دنیا تو ٹر گئے، اج تھوڑی جی عمر سی تے میں قربان جاں، حضرت علی رضی اللہ عنہ باپ بھی شہید ہو گیا، اجے ہن کربلا دے اندر سامنے بے شمار لاشاں این کر کے گردیاں ویکھیا نے، اینی غم زدہ زینب دنیا تے انج دی کوئی عورت اینیاں اموات اللہ اللہ، اے او زینب اے دے نانے جا دنیا تے کہے دا نانا ہی نہیں، نانے دی بھی وفات ویکھیے، خامند بھی ویکھیے، اپنی اولاد دی ویکھیے، اپنے بھتیجیاں دی موت ویکھیے، اللہ اللہ اپنے باپ علی دی شہادت ویکھیے، اے او سیدہ زینب تائیں تے گل پیاں دیا نے، اے او کون ہے جڑی بڑی پریشان، او آندھی ہے او یعقوب جائی تے میں علی جائی، او یعقوب جائی، اے 2 زینب نے جنہوں نے پرامان یہ بڑیاں تکلیفاں آئیاں نے، ایک حضرت یعقوب علیہ السلام دی بیٹی، یوسف علیہ السلام دی بہن حضرت زینب، ایک اے زینب او تقابل کر کے آندیاں نے پیاں کہ اسی آپس میں ایک ہویاں، انہوں بھی تکلیف آئیاں نے، او یعقوب جائی تے میں علی جائی، جے او شان والی میں بھی شان والی، او علی جائی تے میں یعقوب جائی، جے او شان والی میں بھی شان والی، او دے ویر 12 سکھاں وچ وسن، کربلا والی زینب بیان دیئے او دے ویر 12 سکھا وچ وسن، او دے ویر 12 سکھا وچ وسن، 12 ویران دی پہن کہان والی، میرا لکھاں تے ود
حسین کو او بھی کربلا وچ کوہان والی میں زینب کربلا والی تے او زینب کنیان والی میرے برادر گل انج دیئے اے او زینب جنہیں بڑیاں بڑیاں تکلیفاں چالیاں حضرت حسین رضی اللہ عنہ تیار ہو گئے وسیعتاں کر لیاں اپنا حق ادا کر دیتا ہے منع کر دیتا ہے ہن دسو میں پٹا کٹی کرنے والے حسینیے نے کہ نہ کرنے والے حسینیے نے او جنہ حضرت حسین دی گل منی ہے عمل وچ اللہ دیاں مرضیاں دوپہر دا ویلا زور دا ٹائم رب مالک ویکھ لو انج ایک کوفی میرے این کر کے حسین دی چھاتی تے بیٹھا ہے نظر ماری تے نماز دا ٹائم ہے آندا گل سن لو حسین بولے اے شمر میری چھاتی سے اتر حسین بولے اے شمر میری چھاتی سے اتر جانا نہیں میں ادھر ادھر اور سجدہ مجھے کر لین دے نانا وصیت کر گیا سنو تُسے بھی نانا وصیت کر گیا نماز دا تارک ہے برا نماز کرنی ہے ادا سجدہ مجھے کر لین دے وہ سجدہ مجھے کر لین دے نماز دا میاں گل سن انج تے نماز نہیں ہوندی خون وگدا پیا خون جسم تے بہ رہا ہے تے ایسا نماز نہیں ہوندی میں قربان جاں حضرت حسین آندے نے اگر میرے فاروق دی ہو گئی ہے تے میری بھی ہو جائے گی اونا تے خون بہ رہا سی آنتڑیاں وچوں انج کر کے ہر شے آنتڑیاں باہر نکل گئیاں سن دعا دیندے سن تے میں قربان جاں دعا باہر نکل جاندی سی اگر گھر والیاں نوں آندے نے گھر والے ہو گل ایویں تہاڈی دعا تے میری دعا غالب آ گئی ہے جے او دی نماز ہو گئی تے پھر میری بھی ہو جائے گی ہن نماز لئی آسانیت ہے نماز لئی آسانیت ہے نماز نال سانو پریت ہے اے نماز نال سانو پریت ہے سجدہ مجھے کر لین دے سجدہ مجھے کر لین دے ہن مینوں یہ دسو کہ جڑے لوگ بے نماز نے حسینیے نے بول دے نہیں اوے حسینیاں او وے جڑا نمازی ہے جن نمازی نے رب ذوالجلال دی قسم اٹھا کر کرنا اے سارے نمازی کی نے بولو آواز نہیں آئی اے سارے حسینیے نے تے بے نماز او تے قارونیے نے تو میں عرض کر رہا سا میرے برادر نتیجہ نکلیا حضرت حسین بھی شہید ہو گئے شہید کرن تو بعد آپ ہی رون ڈے پے آکھو انا للہ لاشاں تڑف گئیاں میدان کربلا خون دیاں ندیاں بہ گئیاں حالات دیگر کیوں ہو گئے اور ان حالات دے اندر ابن زیاد دے کول تھالی وچ سار کٹ کے ہائے میری توبہ ہائے میری توبہ تھال وچ پا کے ابن زیاد کو لے گئے اور ابن زیاد چھڑیاں پہ مارتا ہے لاش ایتھے انہاں دی سار مبارک ایتھے لے آندا گیا حضرت انس رضی اللہ عنہ موجود سن سر اور چہرے تے چھڑیاں مار رہے ہیں انہاں کیا کچھ خدا دا خوف کھا میں اپنی اکھاں نال نبی نو اے دے لب چومدیاں ویکھے ہائے اے کس حسین دی لاش ہے کس حسین دا سر مبارک آیا ہے اے حسین ہوئی ہے جنہوں میرے نبی کدی کندیاں تے اٹھان دے سا اے حسین ہوئی ہے جدا سر ابن زیاد دی عدالت میں پہ ہے وہی حسین ہے کہ آقا نماز پڑھ دے ہون تے سجدے چو نہ اٹھن کے میرا حسین ڈگ نہ پائے
یہ وہی حسین ہے۔ اللہ اکبر۔ صحابی آتے نے آقا چادر رہی سی، موسم کوئی سردی سی، ادھر بھی جگہ انج ہوئی ہے، ادھر بھی جگہ انج ہوئی ہے، تے میں دروازہ کھٹکھٹایا تے ان حالات ادھروں حسن کٹ کے بخا دیتوں نے، ادھر حسین کٹ کے بخا دیتوں نے، اور جنہ گودیاں چ حسین کھیڈے ہے، اے اس حسین دا سر مبارک ہے۔ یار تقدیر اگے تدبیر نہیں چلتی، تقدیر آ گئی، حالات بگڑ گئے۔ اللہ اکبر۔ اے وہی حسین ہے جہدے متعلق جناب محمد نے فرمایا کہ جیڑا بندہ میرے حسین نال محبت کردا ہے، جی جیڑا یہ محبت کردا ہے وہ میرے نال محبت کردا ہے۔ من حب الحسن والحسین فقد حبانی ومن ابغضہما فقد ابغضنی۔ یہ وہی حسن حسین نے، حسنین کریمین نے فرمایا جیڑا انہاں نال پیار کردا ہے وہ میرے نال پیار کردا ہے، جیڑا انہاں نال بغض رکھدا ہے وہ میرے نال بغض رکھدا ہے۔ یہ وہی حسین جیڑا نانے دیا گودیاں پڑا ہے، وہ حسین جنہوں میرے محبوب جی زبان اپنے منہ میں پا کے چومدے سن، اے حسین۔ تائیں تے پھر انہاں یہ گل آکھی کہ کسے پوچھیا، بلکہ خود ہی آکھے بابا جی لکھ دے رحمت اللہ علیہ، آندے نے کہ گفت با کر پیدرا خندہ ترا ندیدام آب نوشی یا خوری بز چشم تو تردیدام۔ حضرت زین العابدین رحمہ اللہ انہوں نے پتر پوچھتا ہے امام باقر، وہ آدھے نے کہ گفت باقر پہ درا خندہ تورا ندیدام۔ ابو جی گالے وے میں جدوں تو انہوں وینا آب نوشی یا خوری بس چشم تو تردیدام، کوئی پانی پیو یا کھانا کھاؤ، میں وینا کہ تہاڈیاں اکھاں وچوں اتھرو ڈگدے ہی رہندے نے۔ گل کی ہاں کس پوچھیا؟ بیٹے اپنے باپ نے پوچھا، تے ہن باپ کی آندا ہے گفت زین العابدین غم تازہ کردائی پسر۔ ہے گفت زین العابدین غم تازہ کردائی پسر، تو نہ دیدی واقعات کربلا من دیدام۔ بیٹا گالے میں میں بیمار سا کربلا چ، جو کچھ میں ویکھیا میرا پترا تو نہیں ویکھیا۔ گفت زین العابدین غم تازہ کردائی بسر، پترا میرا غم تازہ کر دیتا ہی، کربلا وچ تو نہیں سہ، کربلا وچ میں اپنی اکھاں جو کچھ ویکھیا ہے مینوں پتہ ہے۔ گفت زین العابدین غم تازہ کردائی پسر، تو نہ دیدی واقعات کربلا من دیدام۔ کی آکھن لگے اوہی گل آن لبو دنداں گاہے کہ جدے پاک بود، دار عدالت او زیاد بید خوردان دیدام۔ بیٹا گالے میں جنہوں نے کدی نانا جی چمیا کرتے سن، انہاں لباں تے میں اپنی اکھاں نال چھڑیاں وجدیاں ویکھی۔ اللہ داغ ہجراں بر دل یعقوب نیس، او پدر گم کردہ بودی من پدر گم کردہ ام۔ داغ ہجراں بر دل یعقوب، یعقوب علیہ السلام تو میں نے کٹ غم نہیں، انہیں پتر گم پایا سی، میں کربلا وچ باپ گم پایا، انہیں اپنا پتر گم پایا۔
داغ ہجرا بر دلے کم ترل یعقوب نیست او بسر گم کردہ بودی من بدر گم کردہ میں باپ گم پایا. حالات کربلا دے گم سم میرے محبوب پیغمبر علیہ السلام دیاں نو نواسیاں آپ دا خاندان جنہوں نے تعلیم ہی دیتی سی کہ پٹنا نہیں کٹنا نہیں گریبان نہیں باڑنے وال نہیں نوچنے. اللہ اکبر. بی بی زینب وہیں تے ویسے ساریاں ام کلثوم انہاں بھی یہ گل آکھی رون ڈے پے حال باریا کرن ڈے پے. حضرت زین العابدین آندے نے یار مینوں یہ دسو بیمار سن اتب کون من حبنا فمن ذلہ ذی قتلنا اور ساڑی محبت تسی روندے ہو میں دسو ساڑا قاتل کون ہے. ایک ایسا کیا حضرت زین العابدین کربلاج اعلان حق کر دیتا اور ایک گل فرمائی کہ تسی اتب کون من حبنا فمن ذلہ ذی قتلنا ساڑی محبت رو رہے ہو تے ساڑا قاتل کون ہے. حضرت زین ام کلثوم آدیا نے یا آل الکوفہ وے کوفیو ویقتلنا رجالکم وتبکین نساؤکم وے تواڈیاں مرداں سانو قتل کر دیتا ہے وتبکین نساؤکم تے تواڈیاں عورتاں روندیاں نے پیاں اے وین پیاں کر دیا نے تساں سانو مرداں قتل کر دیتا ہے عورتاں روندیاں نے پیاں تے دسو اے تے پھر سانو قتل کون کر گیا ہے. تے سیدہ زینب جن نے بڑے ہی دکھ ویکھے نے اپنی زندگی بے بہا اے جنازے قریبیاں دے اپنے خاندان دے خامد دے اون دے محمد دے علی اکبر دے علی اصغر دے قاسم دے حیدر کرار دے حسین دے اے جنازے اٹھتے ویکھے نے. اینی غمزدہ بہن تاریخ وچ کوئی نہیں. انہیں کہا یا آل الکوفہ وے کوفے والے ہو اتبکونا وتلونا اتبکونا اے لفظ بھی سنو اے تسی روندے ہو پے وتلونا تے تساں پٹا کٹی شروع کر دیتی ہے. واللہ ابکو کثیرا وذاکو قلیلا اللہ دی قسم ہے رب تانوں روائے زیادہ تے ہسائے کٹ شالا تسی ساری عمر روندے ہی رہو. کی کرو بولو تے صحیح نا. محرم عربی دا پہلا مہینہ جنوری آوے انگریز اے دے وچ جناب تحفے تحائف خوش پہلا سال گزر گیا اگلا سال ساڈا محرم آیا چاند نظر نہیں آیا تے منجیاں پٹھیاں چاند نظر نہیں آیا تے کالے لباس چاند پہلے تے آج ہی پٹا کٹی. جس مہینے دی ابتدا ہی رون تو ہووے سال دی ابتدا محرم ساڈا عربی مہینہ ہے اے تو سال شروع ہوتا ہے اے دے آؤں دے آئی جے شروع چی آندے نے ہونی روندا ہے بہن اگوں کی کرنا ہے وہ شروع ہی سال رون پٹن دا وہ مہینہ ہی آ جائے تے ٹیل لا دئیے اگوں پتہ نہیں اگوں کی بنے گا. تو محرم چاہیے اسی کہ مبارک دیتی جائے اللہ دا شکریہ ادا کیتا جائے کہ محرم گزریا ہے. اتھا ایتھے کی کیتا ہے بیبیاں روندیاں نی لمی لمی ہے کہ حسین مویا ہیڈ تریک ایسا جو تھے بول دے نہیں سارا کام ہی الٹ. بیبیاں روندیاں نی لمی لم روئیاں ہی نہیں پٹھیاں ہی نہیں انہاں نو تلقین کیتی گئی ہے وصیت کیتی گئی ہے. اے آندی ہے بھئی بیبیاں روندیاں نے لمی لمی ہیکے تے حسین مویا ہیڑ تریکے. ایک ہی تماشا ہے. گھوڑا بھی بڑا کمال دا گھوڑا ہے بڑی قسمت چنگی ہے سارا سال دانے کھاندا ہے پھر یہ دے تھلیوں بھی نگانا ہے
تو جو تھلے نہیں نگانا ہے وہ بابرکت جب تھلے ننگے ہوں پوچھے بھی تھارے جو سال دانے کھانا رہا ہے تو جی اگوں ایکسیڈنٹ ہو جائے تو پھر نہیں سمجھ آئی گل دی کوڑا جو ہے یا تو دانے کھانا ہے تو ایکسیڈنٹ ہو جائے پھر کچھ خدا دا ہو خدا دی قسم اٹھا کے نہ لوگوں کربلاج کوڑا ہے ہی نہیں سی کیا کربلاج کوڑا یہ کافلے پیدل سی کربلاج کوڑے دنیا دا کوئی ذاکر دنیا دا کوئی مائی دا لال کربلا وچوں میرے کوڑا وکھا سکدا کوڑا ہے ہی کوئی نہیں سارا کچھ جعلی ہے سارا کچھ اپنے کو بنایا ہے تے ثابت کیتا ہے ساڈے وقوف ہی غلطی ہو گئی ہے تے ہن معافیاں مانگ لی معافیاں ہی تے نہیں منگی دیاں اور کئی چھریاں ماریاں نے کئی ایتھے کہنے اے عبادت اور سنو عقل کوئی نہیں جمعہ پڑھنا آئے ہو لسنس لے آندا جے آواز نہیں آئی سارے گج کے بولو اور لسنس ہے ہی چودھری ریاض جمعہ پڑھنا ہے ہی حاجی تھوڑے کو ہے لسنس بھاجی تسی آئے ہو لسنس لے آندا جے وہ پتہ لگا نماز پڑھنا آئیے تے نماز دا لسنس جمعے دا لسنس لسنس پیڑی چیز ہے لسنس شراب دا اور لسنس اصلے دا اور لسنس رنڈی وادی دا لسنس پٹا کٹی دا عبادت دا لسنس بولو عبادت دا لسنس اینا دی اونجی مات ماری گئی ہے بد دعا دے چھڑیے اور سجدہ زینب کربلا والی اینی وڈی بد دعا دیتی ہے خدا دی قسم اٹھا کے آنا رہندی دنیا تک قیامت دی کندھاں تک اے لوگ پیٹ دے جان گے بول دے نہیں پھر وہ ترجمہ کسے لکھیا ہے بابا جی لکھوی رحمت اللہ آنے نے کران دعائیں یہ تو آکھیا نا واللہ یابکو کثیرن وذکو قلیلا رب تانوں کٹ سائے تے روائے بہتا کران دعائیں میں خدا واندے اگے تے سچے دلوں بجانو تی شالا روندے وے پٹ دئی جاؤ تے سارے اس بولو سارے اس جانو وے خوشی توانو نصیب نہ ہووے وے خوشی توانو نصیب نہ ہووے تے نہ رب کدے ہساوے روز معاشر تک وقت تواڈا تے ایویں ہی رب لنگاوے تے میں قربان نے جڑی آیت پڑھی سی اللہ فرماندے نے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات او جڑے رب دے راہ وچ ٹر جان اللہ فرماندے نے تسی مردہ نہ آکھو بل احیاء ولکن لا تشعرون او زندہ نے لیکن تسی انہاں دی زندگی نو سمجھدے نہیں اور دوجا مقام یہ ہوئی ترجمہ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء ہائے بل احیاء عند ربهم يرزقون ولا تحسبن الذين نا گمان کری اونا لوگاں کنانو قتلوا في سبيل الله جڑے اللہ دے راستے وچ شہید ہو گئے کی نہ گمان کری امواتا انہاں مردہ اے نہ تصور کری کیے بل احیاء اوے تے زندہ نے کملیوں نالے زندہ نے تے نالے پٹا کٹی کھا دی بل احیاء بلکہ زندہ نے عند رب اپنے رب دے ہاں یرزقون اے جنتاں وچوں انہاں نوں رزق بھی دتا جاندا ہے ہن کی گل ہے نہ زندگی کی ہے یہ ضرور سمجھانی ہے جڑی آیت بڑی ہے ولا تقولوا لمن يقتل دو آیت ہو گئیاں فی سبیل اللہ اموات اے زندہ نے تے پھر زندگی کی ہو جائیے ادھر دیکھو نا ادھر مردہ بکری ہے او دا گوشت کاٹ کے بنا لیا ہے
ادھر بسم اللہ ہے، اللہ اکبر، یہ بھی گوشت ہے۔ ہوں میں تو نا وہ بھی گوشت ہے تے اے بھی، تے اے دے فرق کی ہے؟ اینو آنے مردے دا گوشت، اینو آنے بکری دا، اینو مردہ نہیں دے آکھیا۔ اے بڑی گل ایندا تو آتا دا مفہوم عرض کر لگا آخر دے، یہ ہے کی؟ اے مردہ کیوں ہے؟ اینو کھانا نہیں، اینو مردہ پہ آنے آ تے جڑا آپ بسم اللہ اللہ اکبر نام لے کے ذبح کیتا جے، اینو مردہ سمجھو آگی گل دی، اینو مردہ، اور تمہیں کوئی سن لیا کر رکھا ہے میٹ چھڑنا ہے، مونچھوں سے یہ چراغ بجایا نہیں جائے گا، تیانا گل سنیا کر، پھر ہمیں جواب بھی دینا ہوتا ہے۔ اے زندہ او مردہ، اینو مردہ نہیں آکھنا کیوں؟ یہ تے اللہ دا نام لیا گیا۔ ایویں شہیدان مردہ نہیں آکھنا، او اللہ دے راہ وچ بول دے نہیں پے۔ اے بڑا اوکھا جا مسئلہ ہے، اینو کوئی ورلا دنا عالم دین حل کردا ہے، جدہ وقت گزر گیا ہوئے، جدی زندگی کتاب و سنا دیا گزر گیا ہوئے، وگرنا ہے تے اور یار تسی اے پھر زندہ ایک بے آکھے اے اگر مردہ اے زندہ نے اللہ دے راہ شہید ہونے والے تے نبی دا درجہ تے ادوں میں زیادہ ہے، وہ تے بالکل ہی زندہ نے، ان کے پاس ازواج مطہرات پیش کی جاتی ہیں اور وہ ان سے ہم باشی کرتے ہیں۔ لو وظیفہ زوجیت بھی کر دے نبی زندہ نے، انہوں کو ساڑیاں ماواں قبر میں جاندیاں نے تے انہوں نال وظیفہ انہاں نے ایڈا گندا کیتا۔ اور صرف اینی گل ہے، انہاں نو جڑے رب دے راہ میں شہید ہو گئے نے، انہاں نو شہید آکھنا ہے، انہاں نو مردہ نہیں آکھنا۔ اے مردہ ہے جڑا مر گیا ہے، اے کھانا نہیں، این مردہ گوشت آکھنا ہے، اے دیتے اللہ دا نام لیا گیا ہے، این مردہ ایویں دوجا مردہ ہے جڑا رب دے راہ میں شہید ہو جائے، اللہ دا نام لے کے شہید ہو جائے، اللہ کلمۃ اللہ لے شہید ہو جائے، او ان مردہ اینی گل سانی اینی ہے۔ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ یار گالے وے کر لے او نا آکھوا بکری ذبح کیتی ہے، اے او دا گوشت ہے، اے دے تکبیر پھیری ہے، اے انجی کول مر گیا ہے، مر گئی ہے، اے دے تکبیر کوئی نہیں پھیری گئی، اے جناب او آندین باہر سٹ کیوں ہے؟ انہوں کہ وہ بھی گوشت ہے، اے بھی بول دے نہیں، وہ بھی گوشت ہے، اے بھی وہ فرق ہے نہ، اے دے تے رب دا نام نہیں لیا گیا، اینو مردہ ہی آکھنا ہے، جدے اتے رب دا نام لیا گیا ہے، انہوں مردہ گوشت دو تین باری بھی سمجھانا۔ میرے نبی دی عادت سی جیڑی اوکھی گل آپ کم از کم 3 باری آندے تاکہ قوم نے چنگی تو سمجھ آ جائے۔ اینو سمجھ لو، صرف سانو یہ نہیں گل ہے انہوں مردہ نہیں آکھنا، انہوں دی برزخی زندگی ہے، وہ زندگی کہو جی گزر دی ہے بھئی وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ اللہ فرمانے نے بحث نہ کرو تو انہوں یہ سمجھ نہیں۔ میری دل دی اتھا گہرائیوں تو دعا ہے کہ میرے اللہ اپنے فضل و رحمت لال حسینی بن دی توفیق عطا فرمائے۔ گاج کے آکھو حسین نے جو عمل کیتے رضی اللہ عنہ، او جڑا بندہ عمل کرے گا، حسین رضی اللہ جو حکم دیتا جڑا عمل کرے گا او حسینی ہے، دوجا کچھ ہو رہے، جڑا عمل نہیں کردا او کچھ ہو رہے۔ اللہ او عمال کرن دی توفیق عطا فرما جڑے حضرات صحابہ کیتے، اہل بیت کیتے، حسنین کریمین کیتے، حیدر کرار کیتے، طلحہ زبیر کیتے، حضرات صحابہ کیتے، اللہ او عمل کرن دی توفیق عطا فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔